مشہور ہے نبی رسول میاں عشق واسطے رب حبیب اتے او کیتا آپ قرآن نازل میاں او پڑھیا علم نہ رب دے عشق دے رین مجہول میاں اے پڑھ پڑھ علم او پڑھ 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 علم قضا پہ کرن قاضی باج عشق دے رین مجہول اے پڑھ پڑھ علم قضا پہ کرن قاضی باج عشق دے رین مہول میاں عاشق سدا زندہ خوشیاں نال رہندے کدی ہو نہ بین ملول میاں تے وارث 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 وارثی عاشقاں دے کرماں اے رب جنا کیتا ہے عشق اصول میاں پیروارا شاہ سرکار رحمت اللہ علیہ کو پوچھ لینے ہیں کہ سرکار تساں وارث نے تساں ہیت تے رانجھا لکھیا ہے رانجھا تساں کنوں آکھیا ہے رانجھا جسم قلبوت ہے روحیرے سیاتی موت کھیڑا اسرائیل رانجھا قلبوت روحیرے سیاتی موت کھیڑا اسرائیل چاند سیال ہے دنیا کی دے پھسے تخت ہزارہ عالم روا ہے مجیاں ساڑیاں نیکیاں نے رنہ کڑیاں پاپیاں ساڑیاں اندر دیاں غیر خاشاں جنیاں سانو لے ڈوب دیاں جنہاں دے سیاتے لگنے پیر وارث نے وکری گل دسی پوچھیے وارث شاہ نو کہ اے کیا ہے وارث فرماندے نے رانجھا خدا پابیو اندر دیاں غیر دلیلاں کر اے رانجھا رانجھا خدا پابیو غیر نونی بولو سخن حیا شرم دینی دنیا خواب خیال دی کے بات ساری
کچھ وسامی اس دم دینی تے جھوٹ غیبتاں وچ گلتان رو تے حکم نہیں جیسے کم دینی او وارث پھیلاں نال خوار ہوندے بندے پاک گناہ